بسم اللہ الرحمن الرحیم ناد علی مظہر العجائب تجدہ عون اللقا فی النوائب کل ہم و غم سینجلی بعلی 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 خدایا بحق محمد و آل محمد مجلس اذان قبول فرما، خرچ خرجات محنت و مسائی بانیان مجلس دے، رزق مال جان اولاد وچ وسعت اور اضافہ فرما، موسم دی ناسودگی جتنے قرب و جوار تو زدار مقانی بارگاہ شبیر وچ دامن دعا بلند کر رہے، خدایا کسے نو خالی نہ لٹا، خدایا اس محفل پاک وچ کوئی مریض بیٹھے نے، بیمار کربلا دا صدقہ شفا عطا فرما، کوئی بے اولاد بیٹھے نے، ملکہ وفا دی خالی جھولی دا صدقہ جھولیاں برابر فرما، اس محنت و انصرام خرچ اخراجات دا ثواب بحق سیدہ بانیان دے خاندان دے مرحومین تک پہنچا، بالخصوص بانی مجلس دی والدہ پچھلے دن اچھ دنیا تو گئے نے، انہوں دے درجات بلند فرما، شفاعت سیدہ نصیب فرما، میرا مالک ساڑھے ملک پاکستان نو دوام و سالمیت عطا فرما، عزاداران امام نو محافظت فرما، انہا مجلسان دی اصلی وارث خون حسین بقیت اللہ ولی الامر دا جلدی ظہور فرما، قبولیت واسطے ایک صلوات مل کے پڑھ دو، اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم ان البنت رحمت بلند صلوات۔ حاضرین مجلس، احباب اہل بیت، میرے بزرگان، قابل احترام میرے سنی شیعہ صاحبان، قبل طلوع شمس رسالت مکے کفار و مشرکین جہالت اور قبائلی رسومات جگڑے اپنی قبائلی رسومات نو دین سمجھن والے بیٹی نو عیب سمجھ رہے، اس دور وچ میرے مصطفیٰ مکہ کھولیے جس دور وچ بندے دھیاں زندہ درگور کر رہے، بیٹیاں نو معاشرے وچ تہمت سمجھا جا رہا، بندے اپنی توہین سمجھتے نے، سارے گھر دھی جمبی ہیں، عیب ہے، یہ تہمت ہے، ایون کہ بندے بچیاں رات جمی ہیں، پڑوسن پتہ نہیں لگن دیتا، جمدی زندہ بچی دب دیتی، پتہ ہی نہ لگے ساڑھے گھر دی جمی۔ ایسے ماحول پڑوری آلے میرے مصطفیٰ کے بندیاں نو دسے، دھیاں تہمت بن کے نہیں آئیاں، رحمت بن کے، ان البنت رحمت والابن نعمت، پتر رحمت پتر نعمت دھی رحمت، یعنی اسی جڑیاں منتاں اور منتاں نال اللہ کول منگنے ہیں، اس دا نام پتر رحمان اپنی مرضی نال جڑا مفت عطا کردا ہے او دا نام دھی۔ اس دا مطلب ہے، پھر میں جملہ کھاں، ساڑی طلب اور خواہش دا نام بیٹے، رحمان دی عطا دا نام بیٹی، پتر نعمت دھی رحمت، کہ فرق نعمت اور رحمت جڑی بارش ہو رہی ہے یہ بھی رحمت ہے، رحمت دا حساب نہیں ہونا، نعمت دا حساب ہونا،
اللہ میدان معاشر نہیں پوچھنا ہاں بھائی پنڈوری والے ہو تواڈے پنڈ تے 6 گھنٹے میں بارش کیتی ہے کڑیاں دا حساب دیو بھائی کیوں نہیں پوچھا جانا کیونکہ رحمت ہے رحمت دے بارے نہیں پوچھا جائے گا بیٹیاں بھی رحمت نے دھی رحمت پتر نعمت ہے رحمت دا اللہ حساب نہیں لینا نعمت دا حساب لینا دھیاں دے بارے اللہ نہیں پوچھنا 2 دتیاں نے 4 دتیاں نے کدھر کیتیاں نے پتر ایک بھی ہے تے پتر والے توجہ میدان معاشر وعدہ لا شریک پوچھ لینا ہے ہاں بھائی جتھے دوجے حساب دیتے نہیں بھی دے ایک پتر دیتا ہے وہ کدھر کیتا ہے جی میں بڑا پڑھایا لکھا ہے جی اعلیٰ سکولاں تعلیم دوائی ہے جی آکسفورڈ یونیورسٹی بھیجا جی پی ایچ ڈی کرا دیتی اس نے بہت تعلیم دیتی ہے کہارو جبار پوچھے گا ایتھے کھلو کے دس اتنے خرچے تعلیم تے کیتے نہیں علی دی ولایت بھی سکھائی ہے یا اللہ توڑے ہاتھ سلامت اللہ توڑے ہاتھ سلامت جڑے ہاتھ آئی دے معصوم وچ بلند جی پترانیاں کو پوچھا جانا ہے محبت اہل بیت اولاد نو سکھائی ہے یا نہیں بلکہ ایک اور جملہ بلکہ جملہ نہیں حدیث ہے نبی پاک دی آمینہ دے لال فرما رہے ہیں 3 بیٹیاں دی پرورش میں محمد دے دین تے کر تو جیڑا وڈا گناہگار ہو سنتروں دیاں دی دینی پرورش دا صدقہ میں تیرے سارے گناہ معاف کر دوں مجلس دا تعلق مذہب نال نہیں شعور نال یہ مطلب ہے سنی شیعہ بھائی والدین واسطے دھیاں میدان معاشر باعث سے بخشش ہو سن پتر باعث سے امتحان ہو سن دھیاں والدین دے گناہ بخشوان دا سبب ہو سن پتر والدین کو امتحان دیوان دا سبب ہو سن میری بات ہی سمجھ آ رہی تھی دہشت گردی پوری دنیا دا مسئلہ ہے سب تو زیادہ نقصان افورڈ اسی کیتا جی پاکستان دے بعد فقہ جعفری علیہ سب تو زیادہ نقصان برداشت کیتا جی لیکن کوئی ملک محفوظ نہیں دہشت گردہ تھنک ٹینک لوگ بیٹھ کے عالمی ورلڈ وائز سر جوڑ کے بیٹھے نے ادھا حل کیے عالمی کانفرنس ہوئی ہے سیانے سیانے بندے ہر ملک تو بلائے گئے نے 10 دہشت گردوں دا حل کیے 10 کے تے آمدے نہیں پہلے وہ اپنی جان دیندے نے پھر دوجاں دی لے جاندے سلوشن کی ہے کسی آکھا جی انہوں قتل کرو کسی آکھا ملک بین کر دیو جی دہشت گرد نہ ہوں اس آکھا جی حل نہیں قتل کسی مسئلے دا حل نہیں اس آکھا کوئی ٹیکنیکل حل دسو دہشت گرد ختم ہو جان ایک انگریز اٹھے اس آکھا جی میرے کول حل ہے ہاں بول اس آکھا جی میں لکھ دینا دہشت گرد مک جان گے کسے ملک دی کوئی بچی ان پڑھ نہ رہے بھائی توجہ کرنا اس آکھیا کوئی بیٹی آئی دے بعد ان پڑھ نہ چھوڑو پترہ نالو زیادہ توجہ دہیاں دی تعلیم تے کرو میں لکھ دینا دہشت گرد مک جان گے انہوں نے کہا ایک ہی حل ہے اس آکھیا جی میں دسنا پڑھی لکھی بچی کل ماں بنے گی اولاد دی پہلی درسگاہ ماں دی جھولی ہے اسے کیا ایک بیٹی پڑھا دو انہیں سمجھو ایک خاندان محفوظ کر دیتا ایک بیٹی سلجھ گئی ایک نسل سلجھ گئی اسے کہا جی میں لکھ دینا اشتام کروا لو ماں پڑھ لکھ گئی اولاد سلجھ ہوئے گی دہشت گرد پھر کدی پیدا نہیں ہوں گے انہوں نے سن گل سمجھا کی میں اسے کہا پڑھیاں لکھیاں ماواں دیاں جھولیاں چوں یزید نہیں جم دے اللہ اللہ یزیدیت پیداوار ہی جہالت دی جہالت ختم ہو گئی یزیدیت ختم ہو جائے گی جہل آئی بد کردار آئی میں سونا ہی تے پتر یزید ہے پڑھیاں لکھیاں ماما دیاں جھولیاں چو دہشت گرد نہیں آمن یہ مطلب ہے ایک بیٹی پڑھ گئی انہیں سمجھو ایک آمن والا خاندان سلجھ گیا اور اپنی بیٹیاں نو آئیڈیلائز کرو سیرت سیدہ نال انہوں نے پڑھاؤ بیٹا توڑے واسطے آئیڈیل ہسٹری بھی جڑی شخصیت ہے وہ نبی دی دھی ہے ایک بیٹی نبی دی دھی دی منتدار بن گئی ایک خاندان سیدہ دے منن والا بن جائے گا
بول نہیں رہے تسی میرے ضروری جتنے علی ولی اللہ پڑھ دیو اپنی بیٹیاں نو بیٹیاں دا درجہ دیو انہاں دے حقوق انہاں تک پہنچاؤ زیادہ زور تعلیم دا تربیت دا بیٹی تے دیو ان البنت رحمت والابن نعمت اچھا چلو ایک اور انگریز عیسائی کرسچن الحکمت ضالۃ المومن نہج البلاغہ مولا متقیان فرماندے نے دانائی اچھی بات مومن دی گم شدہ چیز ہے جتوں لبے لے لیا کرو اے منہ انگریز چ نکلی ہے ہائی گل ساڈی میں جناب تک پہنچانا چاہتا اس کی ونڈ کی بیٹے اور بیٹی دی سنی بھی نہیں شیعہ بھی نہیں مسلمان نہیں عیسائی کرسچین ہے وہ نزدیک کی ہے بیٹی اور بیٹا وہ لکھتا ہے سن از سن دین وائف ڈاٹر از ڈاٹر دین لائف پتر پتر بیوی تک جی میرے معاشرے دی ترجمانی پتر پتر دین وائف بیوی تک شادی ہوندی گئی سرکار رندیاں نظروں اور مزاج تبدیل ہو گیا رویے چینجنگ آ جی لہجے چ فرق آ گیا بلکہ فیس بک دے تنویر بھائی میں جملہ پڑھے ہیں کہ شادی ہوئی ہے بچے دی 3-4 مہینے گزرے نے جاب تے آ رہا ہے جا رہا ہے شامی ڈگری اس ٹائم گھر پہنچے ہے گھر بڑھ دیں ویڑے سجے کھبے ویکھے ماں بھی نظر آئی ہے باپ بھی بہنا بھی تے سجے کھبے ویکھے پوچھتا ہے اماں اج گھر والے کتنے نے توجہ فرما رہے تسی سن از سن دین وائف پتر پتر بیوی تک قلب توڑ کے اس رکھ دیتی اور لکھتا ہے ڈاٹر از ڈاٹر دین لائف دھی اس وقت تک دھی ہے جب تک وہ زندہ ہے پتر وائف تک نے دھی لائف تک جب تک بیٹی زندہ ہے وہ بیٹی ہے رستے چ والدین نو پتر کنڈ کر دے تسی ویکھے ہون گے دھیاں نہیں کنڈ کر پیکے بیڑے اوکھی بنی ہے پتر لیٹ ہویا ہے دھی لیٹ نہیں ہوئی جس لئے والدین دی کوئی واہ نہیں نہ پتر بھی کنڈ کر گئے پھر انہیں بے سہارے اندر سہارا بیٹی بن جاندی یہ توڑ دیا سنگتنا نے انہیں نال پیار کرو بھائی اس وجود اچ رحمت خدا دی اور نبی پاک فرماندے نے کہ اگر تین اللہ دیاں دیتیاں نے ایک بیٹی دا نام فاطمہ رکھ یہ فرمان ہے تیرے نبی دا ایک بیٹی دا نام فاطمہ رکھ اس فاطمہ نو پھر کدی جھنک نہیں دے گی وہ جس دا نام فاطمہ ہوئے نا اس نے کدی منہ تے چاٹ نہ ماری جیڑا کسے دی دھی دے منہ تے چاٹ برداشت نہیں کر رہا خدا جانے مدینے کیویں ویدا رہے تے دھی مریندی رہی او میں صدقے ہو پاؤں کہ میں حلفن قسمن آخر ممبر تے موئی نہیں نبی دی دھی ماری گئی کتنا بڑا ذاکر حلف دے ہوئے امتحان ہوندہ ہے ذاکر دا سیدہ دی شہادت پڑھنی قتل بھی پڑھنا ہے قاتل بھی نہیں دسنا یہ مظلومیت مصطفیٰ دی بیٹی 1400 سال دے بعد ذاکر سوچ سوچ کے بی بی دی شہادت دے جملے پڑھتا ہے مجمع مکس ہوندہ ہے نا جی کسی دے دل اٹھیس بھی نہ پہنچے حق بھی اس تک پہنچ جائے صحیح والا لواقعہ اجے تک اثرات موجود ہیں ہر بندے دی زبان تے کوئی گل لے چاہے مسلم ہے چاہے غیر مسلم ہے سنی ہے شیعہ ہے یار زیادتی کیتی نے دہشت گرد بھی ہے تے گڑی چلا کے وکھرے لے جانے دیاں دے سامنے کیوں ماریا نے وہ بیٹیاں بھی دیاں رہی ہیں تو انہوں دی ماں نو مار دیتا ایز انسانیت ہر بندے دے دل چ درد ہے زیادتی کیتی نے بچیاں چھوٹیاں چھوٹیاں باجی تسی ویکھو گا بچی دے ہاتھ وچ فیڈر پی رہی وہ بیٹی کی سوچتی ہوئی آج احساس ہوئی دیاں دے سامنے ماما نہیں ماری دیاں میں اپنے قائم دی کچاری کھلوتا میرے شبیر دا بیڑا لیا قرآن میرے سر تے رکھ لے بدماش زہرانو مار دے رہے نے زینب وے دی رہی رو رو کیا دیئے نہ مارو میری اماں دے چھڑا وڑا لا پڑی میں صدقے ہوا میں صدقے ہوا میں صدقے ہوا
چل دئیاں دے سامنے ماما نہ مری بن دیاں ویلا کدی نہیں بولن گیاں زندگی بھر جڑے ویلے انہاں دی ماں نو ماریا گیا. بیٹی رحمت ہے، اس نال پیار کرو. کیوں اسی دیاں تو ڈرنے ہیں؟ ننی بیٹیاں لاؤ دیاں دے پیو بیٹھے ہو سو. اج بھی شریف دے گھر دھی جمدی ہے، پچھلے دل دے کونے حسرت ہوندی پتر ہوندا تے ٹھیک ہے دھی کیوں. یا رسول اللہ تسی سچ فرمایا ہے بیٹیاں رحمت نے. میں اتنے شریفاں دی طرفوں تہاڈی بارگاہ تے التجا کر رہا، تہاڈی رسالت دی قسم اسی دھیاں تو نہیں ڈردے، انہاں دے مقدراں تو ڈرنے. شریف پیو نو دھی دا ڈر نہیں، او دے نصیباں تو ڈر لگدا ہے. امانت پرائیے پال پوس کے کل غیراں دے حوالے کر دے. شالا دھیاں نو ٹھنڈی ہوا آوے، اے پتراں تو چوکیاں پیاریاں نے، اے پیواں نو اپنی جان تو زیادہ پیاریاں. میریاں دیاں سن رہی نے، متے تواڈے ذہن وچ کدی خیال آوے عزیز دی پتر ہوندے تے اچھا ہی نہیں. بیٹا تسی ساڈیاں جانو. اس واسطے ڈر لگدا ہے پتر 5 سال اجڑ کے بیٹھا رہے پرواہ کوئی نہیں. شریف پیو دے بوئے تے شالا دھی ایک دن اجڑ کے انہاں دے دکھ نہیں ویکھن ہوندے، انہاں دے درد نہیں ویکھن ہوندے. اس واسطے مجلسی جو آئے الہی جنہاں نو دتیاں نہیں انہاں دے نصیب چنگے کرے. خدایا ساریاں بیٹیاں دے نقدر چلے شالا جتھے وسن سکھی وسن، امیر دیئے غریب دیئے دھی سنی دیئے شیعہ دیئے. شالا دھیاں سکھیاں اوکھی کسے دی دھی نہ ہو. روندی اکھی نال دعائے بھائی مختار بیمار نے، مالک صحت کلی عطا فرما. اتنے مریض نے خدایا شفا عطا فرما. اگر بیٹی بوجھ ہوندی تے شبیر نماز تہجد وچ دھی نہ منگدا. اکوین کریے نماز شب پڑھ کے نماز تہجد مظلوم کربلا قنوت وچ لمبی دعا منگدے گڑ گڑا کے خدایا اولاد اگے دتی مرضی نال دھیاں پتر دیتے نہیں. میں تیرا حسین مصلی تے کھلو کے آکھ رہا ایک بیٹی ہو رتا. آواز قدرت حسین اگے کدی تیری موڑی نہیں اگو موڑنی نہیں. تو آکھے تے میں دیاں گا کیسی ہوئی دھی؟ فرمایا مالک تیرے قرب وچوں ہوئے، وہ دے وچ میری جان ہوئے، میں لمحوں او دے بغیر نہ رہ سکتا ہوں. مالک ایسی بیٹی ہوئی جی میں او دے بغیر نہ رہا وہ بھی میرے بغیر نہ رہو. پر میں وعدہ ہے حسین میں اپنے قرب وچوں دیاں گا. ایسی ہوئے گی او دے وچ تیری جان سکون ہوئے گا، او دا نام ہی سکینہ ہو جائے. اور جان دے معصومہ دا نام سکینہ نہیں. حسین مظلوم کربلا دے تمام بیٹیاں دا نام بابے دے نام تے علی. مظلوم کربلا دیاں تمام دھیاں دا نام ماں دے نام تے فاطمہ، فاطمہ کبرا، فاطمہ صغرا، فاطمہ سکینہ. اور شبیر فرماندے نے میرے 1000 پتر بھی ہوندے تے نام بابے دے نام تے ہی ہونا ہے. میری جتنیاں دھیاں ہوندیاں میں ماں دے نام تے رکھنا ہے. یہ جلے تھک کے گھر پہنچ دے آن نا تے سینے تے سمان دے آن تے شبیر نو کچھ سکون آمدائی تے آدھے نا حاضی سکینہ، یہ میرا سکون دی. اور میری ذاکری دا سونا جملہ رہے گا اس دنیا چ منگن آلا حسین ہوئے تے دین آلا خدا ہوئے. شبیر دی مجسم دعا دا نام سکینہ. اگر جسمانی صورت حسین دی دعا ویڑے چٹورے تو دا نام سکینہ ہے. بہت زیادہ پیار ہے. آواز قدرت اللہ حسین وعدہ ہویا ان قریب تیرے گھر آ جائے گی، میں عطا کرانگا، او دے وچ تیری جان ہوئے گی. ایک میرے نال وعدہ کر. مالک حکم فرمائے ایڈی پیاری دھی دے ہوندیاں میں بلاواں آ جائے گا. میں نہیں مان سکتا تو شیئیں تیری ہائے نہ نکلے. شبیرہ دن اللہ صدیقت القبرہ دا پتر وعدہ کر رہے ہیں ایڈی پیاری دھی دے ہوندیاں تو بلایا جنگلاں چ روندی چھوڑ کے نہ آیا کہ آکھی زہرا دا پتر ہی نہ. میرا اللہ میں روندی تنہا چھوڑ کے آیا. اے پھر حسین دے ویلے چ نازل ہوئی مظلوم کربلا دنال اتنی
پیار کر دیے. اس پیو دھی تو پہلے کوئی مثال ہی نہیں گزری. میں مثال دیا جی فلاں باپ بیٹی دی طرح دنیا چ مثال ہی کوئی نہیں. اتنا پیار ہے پیو تے دھی چ. جڑے سارے بزرگ ذاکر سادہ پڑھ دے نا سینے دا تعویذ وہ ٹھیک پڑھ دے ہیں جی میں تعویذ ہر وقت گل چاہتا ہے. بابے دے نال چمٹ کے رہندی ہے. وقت گزردا رہا معصومہ ٹرن دے قابل ہو گئی. شبیر بادشاہ توحید دی ڈیوٹی تے نکلے. تیسرے دن گھر آئے تے دھی نو تیسرے دن پتہ لگا بابا آگے نے. معصومہ دوڑ کے بابا بابا کر کے دوڑی. حسین مٹیاں تے بہ کے دھی نو چایا ہان نہ لایا متھا چومیا این سینے نالو ہٹا کے نہ چہرہ ویکھیا تے اکھاں سرخان معصومہ دی. بیٹا اکھاں نو کی ہویا؟ فرمایا بابا میں تیسری رات ستی کوئی نہیں. کیوں؟ فرمایا بابا تواڈے بغیر نیندر نہیں آؤں. ایڈا ڈاڈا شبیر نے تے روکیا دینے ستی کر میرے سینے تے ہیلک نہ بان. کیوں بابا؟ فرمایا صدوں پیو نہیں راندے نا. بیٹا میں تے کل جانا ہے پرسوں جانا ہے تو بطول ہے میں تے نال کتھے لئی پھراں گا. پیو دے گل بائی پاک دی بابا میرے واسے چ کوئی نہیں. قسم ہے تیری بابا میں ساری رات تیری خالی مسند ویکھدی رہی ہوں. اس دن شبیر دھی نو چایا علی اکبر دے سینے تے سمایا تے فرمان لگے لے اج دے بعد جیڑی تاثیر سینے میرے وچ ہے وہی علی اکبر دے سینے. اے پھر معصومہ دا معمول بن گیا. بابا نہیں تے بھائی کول بھائی نہیں تے بابے کول. اے پھر بچی یا علی اکبر دے سینے تے سن دی یا بابے حسین دے سینے تے. اولاد والے تے تیری ہائے ضرور نکلے گی. اے معمول بن گیا معصومہ دا. وقت گزردا آیا ذاکر ٹر گیا اسی بھی ٹر جانا ہے. بابے صابر شاہ بے لالے دا جملہ ہے بچی بابے کول نہیں تے بھائی کول بھائی نہیں تے بابے کول. اے وقت گزردا آیا چڑھ پیا دامی دا دی انشاءاللہ کدی نہ چڑھدا. اے پھر سکینہ شام غریبیں کربلا دے ٹبے نے وال کھلے نے کدی سجے دوڑ دیئے کدی لاشاں کھبے باج باج کے پیا دیئے. بابا آج دسنا یتیم مٹیاں تے کیویں سے میں صدقے آواں میں صدقے آواں میں صدقے آواں. ایک ملاقات سنو پیو دی دھی دی او دے بعد میں ایک بیان کرا. اللہ اکبر. اس ٹائم توڑا اتنا رونا یہ توڑے تے کرم بی بی پاک دا ذاکری نہیں یہ توڑے تے کرم حسین پاک دا. ہو آخری ملاقات کدن ہوئی ہے جدن چوں پاسے 71 لاشاں نے تے درمیان دا محرم دی دیگر انج بیٹھے جی میں اجڑے چمن وچ مالی باندھے تے رو رو کے پیدا میرا اللہ کوئی کسر آندی ہے تے دس لیں نت نت زینب جی بہن لے کے جنگلاں چ نہیں آواں. آواز قدرت یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ. اے نفس مطمئنہ حسین واپس آ جا میں راضی ہو گیا. ایتھے شبیر پڑھے قالوا ان للہ انا للہ دی عید حسین دی 4 سالاں دی دھی خیمے سنی تڑپ گئی ہے جی میں پکھی پھڑک دے. اما علیہ دا دامن پکڑ کے دی اما یہ عید میرے بابے پڑھی ہے؟ فرمایا ہاں. اما عید اتھے پڑھی دی جتھے موت یقینی ہوئے نہیں بچنا میرے بابے. ملک عالمیان فرمایا کوئی نہیں بچنا. اما میں بچاواں میرا سنی بھائی توجہ. فرمایا بیٹا علی اکبر نہیں بچا سکیا علی قاسم نہیں بچا سکیا تو کی میں بچائیں گی. رو کیا دیو پتران میں دھیاں پتر نہ بچا سکن تے دھیاں پیوں نو بچا لے دیاں نے کیویں. فرمایا مکے دیاں گلیاں چبو جیل ابو لہب نانے محمد نو مار رہے ہیں. میری جیڈی دادی زہرائی پتہ لگا پیو نو پہ مار دے نے برقع پا کے مکے دیاں گلیاں بھاج پی. جیڈے وڈے کافر سنگ دے لان ایک دوجے دے ہاتھ پکڑ دیں چھڑ دے ہن نہیں مارنا کل مار لیں گے. کیوں؟ او دھی آ گئی ہے. دھیاں دے سامنے پیو نہیں ماری دے. رنی علی دی دھی رو کیا دی او کافران اے مسلمان کافر دھیاں دا حیا کر دے نہیں. مرحبا بھائی مرحبا بھائی دھیاں دا مسلمان حیا نہیں کر. اچھا اما تسی میں ڈورو ایک باری اتھو جناب فضل فرمائے نے لو میری دھی نو لے جاؤ. جڑے کربلا دے زوار بیٹھے ہو خیام ہی چو نکلیاں نے تلے زینبی اور خیام دے درمیان اتھے آ کے جناب فضا چاہیا معصومہ نو تے رک گئی ہے. معصومہ بول کے دی ٹرو نہ کیوں نہیں ٹر دے. فرمایا بی بی پاک میں دے توڑے پیران دی خاک ہاں تسی عرشان دی شہزادی ہو تسی قرآن ناطق دی سورہ کوثر ہو. 36 ملکان دے بدماش کھلوتے 9 لکھ بے غیرت لالچی قاتل کھلوتے. بادشاہ زادی کدے کو پوچھو گے بابا کتھے
کسے اوئے بھی آکھی تے مر جانگیاں رو کیا دی اچھا دادی تسی من تھلے لاؤ میں بابے نو صد مارنی یہ آخری ملاقات دی تے پیو دی معصومن کھلوایا نے دو میں ہاتھ سارتے رکھے جی میں یتیم رکھتے 9 لکھ ہلے پاسے منہ کر کے پیا دی بابا دھی ملن آیا کوئی آواز نہیں آیا فرمایا کدی بابا بولے تو میں بابے دی آواز پہچانا گی دوجی باری بول کے دی بابا میں جنگلان چ رول گئی ہوں اجے تیسری صد مارن لگے نے علا مجلس لکھ دن کولوں عربی گھوڑا سوار شامی گزرے یہ بچیاں دی فطرت ہے ماں پیو تو نکھڑ جان تے جیڑا بھی کول آوے ادھو پوچھ دے میرا بابا کسے ویکھے میرا بابا کسے ویکھے عربی شامی گھوڑا سوار ملاؤن گزرے تے معصوم آکھے یا شیخ حل رہتا بھی او بندے خدا کدائی میرا بابا ڈٹھائی ڈر لگتا ہے روایت پڑھن تو پہلے بندے آدھیں جی سخت پڑھ دینے گھوڑی دی سواگ روکی ہے زین گھوڑی دی تے بیٹھے بیٹھے اس ملون پوچھے منن تے یا سبیہ بچی تو کون ہے برکے چ بول کے دی انا فاطمہ تو بنت الحسین میں اس سے غریب دی دھیاں جنہوں چھڑانا لا کوئی نہیں میرے تے یقین ناویم قرآن لیا میں سر تے رکھ کے روایت پڑھ دینا اشارہ ہی کرانگا شاید اوپنلی میں نہ پڑھ سکا پتہ لگا حسین دی دھیے اے حرامی گھوڑے تو چھال مار کے تھلے لتا ہے او سامنے حسین دی دھی آئی پنڈوری آلے اس بغیر سجا ہاتھ چایا ہے اصغر دی بہن جھڑ پئی نکے نکے ہاتھ رک سارے تے رکھ گیا دی مار تا لے ہون تا داس بابا کی مرحبا اس بر بغیرت تیر مارے جڑا شبیر دے پاس سے چلا گیا دوسری روایت ذوالجنا ملایا دین اجے دے اسی سید شیعہ سلام کرنے ہیں اے حسین دا طواف ان کر دے جی میں حاجی کعبے دا کر دے امام آدھن ٹور جاتا ہے تیری مان دی چادر تے جو کھا دے دن کلیا کی میں چھڑ جا 8ویں باری گوڑی مٹی تے سٹ کیا دا لے رسول اللہ پتر ہون جا رہے ہیں امام آدھن اگے نہیں جاندہ ہون آدھا میں بلدہ نہیں انج لگتا ہے 9 لکھائیں تیری 4 سالہ دی دھی راہ پوچھ دی بدماش پہ مار دینے اے پھر جعفر زمان لکھے دھی تے پیونو ملانا لا ذوالجنا اگے کے فوجہ چو راہ ذوالجنا بناندہ ہے ادھرو دھی اوکھی آئیے ایتھے دھی پہنچیے حسین دی حالت کیڑیے زخمہ وچ زخم نے پتران بھیراواں مہمانہ نادانہ دیاں لاشا پہیاں نے اد وشکار سر تو پیران تک زخمی قبضہ تلوار تے متھا رکھ کے پہ پڑھ دے سبوہن قدوسن ربنا و رب الملائکہ والروح سبوہن قدو تسبیح ود دی آئیے دھی کھلوتی رہی اخیر نکے نکے ہاتھ متھے تے رکھ کیا دی بابا میں سکینہ بابا میں ملن آئیاں بابا میں اوکھی آئیاں بابا میں تماچے جھل کے آئیاں جڑا ماں دی جھولی تو ازادار تے شیعہ میرے مضمون آل پہ چل رہا ہے مظلوم کربلا سر چاہے سامنے دھی تے نظر پئیے قسم با خدا علامہ لکھے دھی نوے کے شبیر پہ دن کون سکینہ اور تیری ہائے تو میں قربان ہوا آسمان علمو کر کے دی میرا اللہ شاللہ غریب کوئی نہ ہوئے میں ایڈی غریب ہو گئی بابے میں نے پہچانے کوئی نہیں ایک گل کر کے حسین دی دھی واپس ٹری ہے عرش خدا دا حلے نازلت رکتن حسین دی جھولی چ رکا ہے اتے لکھے آئی میں راضیاں واپس بلا لے میرے اللہ تو ہی آکھے جدن میں بلاواں پھر دھی چھوڑا میں فرمایا اگے ایک بطول خالی بلی آئی اے ٹر گئی تے میرا عرش دے پوسیا ایتھے پھر حسین بائی ودائیاں الیہ بنتی سکینہ بیٹا آ میں تیرا بابا انج آئی جی میں پہاڑ تو پانی لاندہ بھج دی پیو دے سامنے آئی بابا میں اوکھی آئی بابا میں تماچے کھا کے آئی ہوں کیوں آئی ہیں بابا ایک واری گل لا 5 منٹ پیو تے دھی کوشش کیتی ہے میرا سنی بھائی دھی پیو دے گل نہیں لگ سکی شیعہ تے سمجھ دینے تو ان سمجھان واسطے سینے دے تیر لمبے آن معصومہ دے بازو چھوٹے شبیر کوشش کیتی ہے میں تیر چھکاں آدھی نہیں بابا میں دھیاں میرے کل ویکھن نہیں ہوئے گا کی میں مل سے بابا میں کانڈا لے پاس مانگنی آج بھی جتنے دھیاں دے پیو بیٹھے ہو تو اسی گھر پہنچی ہو نا بیٹھ گئے ہو کرسی تے جیسے بیٹھ گئے ہو بیٹی نو گودی جگہ نہیں ملی تو کانڈا لے پاسو آ جائے جیڑی میں روایت پر مظلوم نو آخری ویلے دی کانڈا لے پاسو ایتھو دوے بائی پیو دے گل پائی جانا صاحبان مقتل لکھ دے نے 1 منٹ دے بعد سکینہ ویکھے تے اپنا چلو چ خون آئی بابے اتنا زخمی ہو چکا ہی رسول دا پتر وہ خون حسین دی دی موتے پر بابا تو انہوں کیوں مار دے نے
فرمایا بیٹا میرا جرم ہے میں علی دا پتر ہوں. بابا تھوڑے مارن والے کون نے؟ سیدہ دے مسلمان. معصومہ لہجے جمال بول کیا دیے بابا اٹھ پیو تے دی اتھے ٹور چلیے جتھے مسلمان نہ ہو. سیدہ دے بس میرا پتر میرا آخری ویلا آ گیا. 4 سال بیٹا تو منوائیاں نے میں منیاں نے رہ میرا کوئی نہیں گیا تے لمحے دا مہمان آ. عباس دے بعد اور میں زندہ رہ کے کی کروں؟ میرا بیٹا ایک آخری ویلے لحظے دا مہمان پیو منوائے. میری گل من سے زخمی داڑی تے بوسہ دے کے دی لکھ منواؤ میرا لحظے دا مہمان آ. فرمایا 4 سال تو منوائیاں نے میں مننی ہے. آج ایک میری آخری ویلے من لے. 3 میرے سینے دے بغیر نیندر نہیں آمدی. کل دا دن چڑھنے تیریاں پھپھیاں نو نہ قید کر لینا ہے. میرا پتر کل دے بعد اپنی پھپھیاں نو تنگ نہ پئی کری میں ایتھے سونا ہے میں ایتھے نہیں سونا میں ایتھے نیندر نہیں آمدی میں ایتھے نیندر نہیں آمدی میں نہیں من سکتا تو تھکیا بھی ہے تے تیری ہائے نہ نکلے. پیو دے گل چ بائی کٹ کے 2 قدم پیچھے ہٹ کے دیے لے بابا دھی دا وعدہ ہی جے تسی نہیں ہونا تیری دھی سمجھنا ہی کوئی نہیں. بابا میں تیرے زخمی رخسارے دی قسم ہے یزید دی دھی تختاں دے ستی ہو سی تیری دھی زندان دیا مٹیاں تے اٹھاں دے سرانے مرحبا مرحبا مرحبا. کروٹ بدلتی تھی تو دکھ جاتے تھے کام جب تلک زندہ رہی سونے سے ڈھیر میں پڑ گیا حکمین کرو. اتھو پھر نکھڑے پیو تے دھی پیو کربلا رہ گیا. دھی کدی اس بازار کدی اس بازار. او میں صدقے ہو پاواں رستے وچ جتھے مار دیا سجاد تو لک لک کے رون دیا. اللہ نہ کرے کسے بہن دا بھرا غریب نہ ہوئے. بہن نو پتہ ہوں دے غریب ہے تو دے تے بوجھ نہیں بن دیا. بھرا پیا بھی پوچھے کسے شاید ہی لوڑے تے آدھی ہے میں ٹھیک ہاں کسے شاید ہی نہیں لوڑ. انہوں پتہ ہے انہیں گلاب کھان جو کوئی نہیں. قسم اللہ پاک دی جتھے حرام زیادہ ظلم کردہ ہی پرا منہ کر کے رون دیا. یتھرو پونچ کے سجاد کو لا کے دی تو کیوں رونا ہے؟ میں نے کوئی نہیں نے ماریا. سجاد میں تے ٹھیک ہوں میں نے نہیں نے ماریا. پنڈوری علیہ لیا قرآن رکھ میرے ساتھ سارے رستے ظلم برداشت کر دیا. صابر پیو دی صابرہ دھی شمر تماچے مار دائی سجاد نو نہیں دس دی پکس میں دسیا او دی کیڑا منو دے. سارے رستے برداشت کر دی جے شیئیں تے ہاتھ سیدھے تے ماری سنیے تے ہائے کر لویں. میں نے قرآن دی قسم شام دے زندان دا چوکا ہے پتہ نہیں ملون دے پتر کتنا مارے حسین دی دھی نو. ٹوندی سجاد دے کول آ کے دی سجاد میں ہن تک نہیں دسیا. سجاد میں پتہ اس تیرے آنکھیں کوئی نہیں لگنا ان اتنا آنکھ مار دے تے میرے منہ تے نہ مارے. سجاد تیری قسم ہے ہن میرا سجا رخسارا وی دکھدا. او میں صدقے ہو پاواں او میں صدقے ہو پاواں او میں صدقے ہو بھئی علی دیاں راضی ہوں گے عالمین دی ملکہ راضی ہوں گے انشاءاللہ بیٹیاں دے نصیب چنگے ہو. معصومہ دا صدقہ توڑیاں دیاں دے نصیب اچھے ہو. روندیاں ساریاں ہان زندان شام جیڑی سب تو زیادہ روندی آئی یہ حسین دی یہ معصومہ دی. بلایا ملعون ابن ملعون نے ایک دن علی زین العابدین وہ کہ سجاد شامی روز زلزلہ کیوں آمد ہے؟ سڑا شہر حل ہے جگر تے حترہ کہہ دینا او ملعونہ صرف شام نہیں حل دی عرش بھی حل ہے. کیوں حل ہے؟ فرمائیں دن میری بہن معصومہ رون دی. یہ ملعونہ دے رون دی یہ تسی آواز تے کدی نہیں سنے جگر تے حترہ کہہ دینا او بے دردہ یتیم اونچا نہیں رون دی. اور آل محمد دے ویڑے دیاں 2 بطولہ نے جدے تے رون تو مسلمان تنگ آنا. ایک 18 سال دی مدینے آئی ایک 4 سال دی شام آئی. چپ کرا اس نو فرمائیں دے نہیں کوئی طریقہ ہے جی رون دی دا سر دے میں وعدہ کردہ ہوں سر پیو دا وے کے نہیں روئے گی. سپاہی نو دے اس نو سر دے
جی میں اس چاہ کے دیتا ہے شاید میں نہ دس سکتا، جی میں سجاد دے ہتھاں تے پیو دا سارا ہے، جی میں کاری قرآن نو رحل چ رکھ دے کڑیاں دی رحل بنا کے قرآن ناطق بابے دا سر سجاد چاہے، پیو دا سر لے کے ٹرن لگے نے زندان نال تے پچھو بغیرت صد مارے۔ حسین دا پتر ایک گل یاد رکھی، سوائے اس معصومہ بچی دے اس سر نو کوئی نہ چاہے۔ اگر کسے تیری ماں پھپھی سر حسین دا چاہن دی کوشش کی تھی، میں حال ہوئی کرانگا جڑے شام غریباں لی رات ہوئے، پر میں دل اندر نہ ہوئی۔ میں وعدہ کر رہا ہوں سوائے میری بہن دے کوئی نہیں ملے گا۔ بغیر و دشمن زندان دے باہر تازیانے لے کے کھلو گئے، کڑیاں لے ہتھاں تے قرآن ناطق نو چاہ کے درداں دا قرآن زندان نے چاہے۔ میں او خونی ملاقات دا حکمین کرنا جیڑا ملن جا رہے ہے او دے گالے چراتے، جیڑا چاہ کے لے جا رہے ہے او دی اکھاں چراتے، جیڑی ملنا چاہتی ہے او دے کناں چراتے۔ او خونی ملاقات دا میں حکمین سنا، او تو سجاد سار بابے دا چاہ کے زندان نے چاہے، مدتاں دیاں رشانیاں شہزادیاں مٹیاں تے پہیاں رول دیا۔ بی بی پاک انج ویکھے نا تے سجاد دے ہتھاں تے مظلوم دا سارے اٹھ دی آئی ہے تے متھے تے ہتھ رکھ دیا، السلام علیکہ یا ابا عبداللہ، السلام علیکہ یا ابن رسول اللہ۔ ساریاں مستوراں دا منہ حسین دے سارا لے پاسے، او مہر نبوت دا سوار ساڈا سلام ہوئے۔ ہر کسے ہاتھ ودائے پنڈوری آلے، اتھے سجاد رک گئے، فرمائے نہیں اماں سوائے معصومہ دے کو نہیں مل سکتا۔ ملاؤن دے سپاہی زندان دے باہر کھلوتے ہیں، اتھے سیدہ دیاں ہاتھ لے کی تھے۔ ہون ایک تصور بناؤ ذہنی تے میں بین شروع کراں، ہر بی بی دی نگاہ ویکھاں معصومہ مل دی کی میں بابا آدھا کی اسی تے مل نہیں سکتی ہیں۔ شیعہ سنیاں سجاد سر چاہ کے اس پاس سے ٹورے نے جتھے 4 سالاں دی بہن کھلوتی ہے، پنڈوری آلے جیویں جیویں قریب آندے رہے، سکینہ کھلوتی رہیے، 2 قدماں دے وچ رہ گئیے، سجاد دوران کھلوتی جان پئیے۔ سجادہ دے نوٹنا میری بہن سوائے تیرے ملنا کسے نہیں، نکے نکے ہاتھ بن کیا دیئے، نہیں میں سجاد میں ملنا کوئی نہیں۔ علی زین العابدین دے نرازیں آدیے یتیمہ دا کیڑا حق کسے نال ناراض ہو، کیوں نہیں مل دی؟ فرمایا سجاد اج میں ملنا نہیں، اج میں بابے دا ادھار لہان۔ کیڑا ادھار؟ فرمایا ساری زندگی پیو دے سینے تے سمدی رہیاں، اج جے مقدرہ نال آ گئے لحظہ پیو دے میں بابے نو سینے تے سما۔ شیعہ سنیاؤ قیامت دا ویل آئی، سجاد انا للہ پڑھ کے پیو دا کٹیا سر بہن دیا رسیاں لے ہتھاں تے رکھے، چھوڑ سنی شیعہ نو مزراں تو بالا تارو اپنے ذہنی چ دھیرا 4 سال دی بچی ہوئے، پیو دا کٹیا سر سامنے آوے، اس دھی دی حالت کیڑی ہوندی ہے؟ میں ذکر دی قسم نکے نکے ہتھاں تے بابے دا سر رکھے، بے ترتیبی نال رگاں کٹیاں ہویاں، این کر کے ویکھے سجے دیاں زلفاں کھبے آن، کھبے دیاں سجے آن، داڑھی تیرا تریت آئی، متھے تے محراب آئی، لب کٹے ہوئے آن شبیر دے، ابرو زخمیان، جڑا دھی پہلا وین کیتے ہائے کر لوے حسین دی دھی راضی ہو سی، منہ تے مورا کے پیا دیے، او جنت دیاں پوشاکاں پاویں نہ لیا، اکھا کھول اج دھی دی پوشاک ویکھ، او جبریل دے پردے سنبھال لیا، ایک واری اکھا کھول تے دھی دا بستر ویکھ، رو رو کے پیا دیے دھی رول گئی آئی، بیچ سفران دے عصمت دا پاک نگینا، سب چھوٹی کہہ دن میں کو آدھے ہن میڈا بھول گئے نام سکینہ، میں نو نیندر نہیں آندی، میں صدقے ہوا
سیدہ میں تیرے نال وعدہ کر رہا ہاں، اگر تیرے گھر تیری اولاد جو سب تو چھوٹی دی ہوئے تین اج رومن نہیں آئے، تین اپنے گھر رومن کل آسی پرسو رو لے سے شرط ہے اگر تیرے گھر چھوٹی تو چھوٹی دی ہوئے، پتران دیاں تو سب تو چھوٹی دی ہو، جس لئے تو سی پیو کمہ کاجا تو تھک کے گھر ویندے ہو، بچین پتہ لگتا ہے میرا بابا آ گئے، ان نہیں پرواہ بابا بھوکا ہے، ان نہیں پرواہ بابا تسا ہے، پتہ لگتا ہے میرا پیو آ گیا، قرآن دی قسم ہے بہنا بیراما تو پہلے نکی دی باج پون دی ہے، سب تو پہلے پیو دی جھولی جبے کے دس دی ہے، زیادہ میرا بابا لگتا ہے، پیو دی جھولی مال کے باندھی ہے، پہلے اپنیاں گلاں دس دیا دی ہے، بابا آج میں نے اممہ مارے ہے، بابا تسی کوئی نہ میں نے وڈے بھراج نکلی کی ہے، تین رسول دا واسطہ ایک باری سوچی ضرور، ساریاں شکایتاں پیو نو کیوں لاندی ہے، اس واسطے جتھے پیار ہوئے ہوتے شکایتاں ہوندیاں نا، پنڈوری آلیا میں ممبر دی قسم ہے، قیامت دا منظر آئی مدت بعد ہی تے پیو دی ملاقات ہوئی ہے، پیو دا سر وے دی گئی ہے، سکینہ دی ڈھا نکل گئی ہے، منہ تے مورا کیا دیئے بابا تسی کوئی نہ ہو، شمر میں نے تماچے مار بارے ہے، بابا توڑے بعد میں نے گھوڑیا نال بجایا نے، میں نے بل پلان اٹھا تے بہایا نے، شبیر دیا کھلیے فرمایا میں نے دکھ سڑا رو کیا دیئے بابا ادن آئے جدن دی زندگی مک گئی ہے، لمیاں دی مہمان رہ گئیاں، جی آگے کچھ دکھ سن لے کچھ میرے گواہ تو پوچھ لے، زندانی شبیر سجے کھبے وے کیا دینے کونی تیرا گواہ جدے کلوں دکھ پوچھا، نکا جیا چیرا پیو دے سامنے کر کیا دیئے جے گواہ ویکھنے نی رخ سار گواہ ندی دنی دے جڑے شامیاں ظلم کمائے او پہلے دور لائے، میں صدقے اچھا میرا دل ایک وین اور کریے ایو گلہ پہ کر دی آئی مٹیاں تے بیٹھیے جھولی پیو دا سارے دھیاں پیو نال گلہ کر دیاں نہیں تھک دیاں چوپا سے کھلوتیاں مستوراں دے وین بلندہ اچانک سجادہ دن میں ویکھے سر اتھے رہے مٹھیاں بندوں میں لگ گئی منہ تے مورا کے معصومہ جی میں نیندر آ گئی، علی زین العابدین آدھے نے ایک باری گریا کم کرو مدتاں دی جاگی ہوئی بابے دے بغیر نہیں سمدھی اج پیو ملے ہے میری بہن نیندر آ گئی، آخری وین پردے دار میریاں دھیاں بہناں ماما توڑے واسطے قرآن دی قسم ہے سجادہ دن سم گئی ہے، رباب تلیاں ٹے کے مٹیاں توڑ کیا دیئے نہیں میں سجاد ستی کوئی نہیں، اماں چپ کیوں کر گئی ہے، رو رو کے پیا دیئے تیرے پیو دے قتل دی اصل گواہ مر گئی ہے، شام وچالے معصوم میت، کرلاؤ نا حسین دی دین کرلاؤ نا، نہیں جی میں میرا دل ہے جی میں یتیمہ نو رومن دا حق بن لے، اے حصہ اللہ تے ندا کیتے حسین دیاں بہناں بھی رونا ہے، حسین دیاں دیاں نو بھی رونا ہے، علی دیاں دیاں کل سن رونا لیاں شمار کرن، گریا بلند ہویا حسین دی دھی مر گئی، زندان شام دے بالکل نال ملحقہ ایک عورت دا گھر آئی، جس لئے سیدہ دیاں دے وین بلند بھجدی زندان چاہ گئی، کہہ دینا کی ہویا ہے فرمائے ساڑی چھوٹی دھی مر گئی، اے فطرت دا تقاضا ہے پنڈوری آلیا ہر بندے دا دل کردہ میں میت دا منہ بیکھا، عورتہ دی آنکھوں تے میں منہ بیکھ لما، فرمائے بیکھ لے لیکن ہاتھ نہ لائے، کیوں فرمایا معصوم ہے، حیران ہو کدی تسی کوئی سید ہو، بی بی آدیا ہاں سال ہو گیا توڑے شہری تو اجے نہیں پتا سی کونا، عورت حیران ہو کدی قسم چوال ہے سڑے مردستے نے کسے باوی دیاں بہنا، فرمایا میں مدینی آلے محمد دی دیاں، عورت کمبل لپیا دی وعد ہے میں پتہ کوئی نہیں، ہاتھ نہیں لاندی ایک باری بچی دی زیارت کرا لی دی دیا دی کر لے زیارت، او مٹیاں تے بے کے رومن آلے آئے شام دی عورت معصومان دی زیارت کر کے باہر آ کے پٹر لگ پئی ہے، آدھی او بیبیاں توڑے چو بچی دی ماں کیڑی ہے رباب آدھی ہے میں آدھی دسنا اپنی دی دا علاج کیوں نو کرایا، کیڑی بیماری آئی دین وادن کیوے کھائیاں دی مرن دے